ویلے آپ کو نہ کوئی ظاہری طور تے چیز نہیں سی. آپ نے فرمایا مائی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا. مٹی دا ڈھیلا پکڑ کے مائی لے آئی. بابا فرید نے تلی تے رکھ کے فرماندے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ. پھونک مار کے نہ تے او ڈھیلا مٹی دا مائی نو پکڑایا. بابے دے ہاتھاں چ مٹی دا ڈھیلا, مائی دے ہاتھاں چ گیا تے سونے دا ڈھیلا. مائی گھر گئی تو انہیں ویکھیا کہ بابے پھونک مار کے مٹی دا سونا بنا دیتا ہے. عورتاں بڑیاں ناقص العقل ہوندیاں نے. ناقص العقل دا یہ مطلب نہیں کہ عورت دی عقل ناقص ہوندی ہے. ایسے پلیکھے چ نہ رہ جائے. ناقص جڑا ہے اے فائل دے وزن تے وے. تے ناقص العقل دا مانی ہے عقل نو ناقص کر دین والی چیز. انہیں کہ کیتا مٹی دا ڈھیر لا کے نہ تے کلمہ پڑھ پڑھ ساری رات بھوکا مار دی رہی. وہ مٹی دی مٹی رہی. سویرے آ کے مائی کہنے لگی بابا کلمہ تو بھی اسے نبی دا پڑھے تے میں بھی اسے نبی دا پڑھے. تو ایک باری کلمہ پڑھ کے پھوک ماری تے مٹی سونا بن گئی. میں ساری رات کلمہ پڑھ دی رہی ہوں. وہ مٹی دی مٹی رہی ہے. پتہ لگیا ولی او ہوندا جدیاں راتاں جاگ کے گزر دیا نے. آج دا نوجوان چوکاں چ کھلو کے جاگ لیندے, سوشل میڈیا واسطے بھی جاگ لیندے. آج دا نوجوان فیکٹری اوور ٹائم لگانا ہوئے جاگ لیندے. بیماری آ جائے تے رات نیند نہیں پیندی. کاروبار چ گھاٹا پے جے رات نیند نہیں پیندی. اتوں آواز آؤندی ہے بندے آ یاراں لی بھی جاگ لینا ہے, بیماری لی بھی جاگ لینا ہے, کاروبار لی بھی جاگ لینا ہے, انگ ساکاں لی بھی جاگ لینا ہے. کدے رب لی بھی جاگ لیا, کدے میرے لئے بھی جاگنا. عارفہ دے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیاوے تے دنے بہت حیرانی. گل عارف جانے کی جانے نفسانی او کر عبادت کچھ حاصل تھی بھی. یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. کر عبادت کچھ حاصل تھی بھی. تیری ضائع گئی ہے جوانی, میں قربان تھی باہو جنہ ملیا پیر جیلانی. راتی نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. پیر باہو فرماندے نے راتی رتی انہاں نیند نہ آوے. راتی رتی نیند فرماندے نے رات گزر جاندی انہاں نو رتی نیند نہیں آوندی. پر کنہاں نو جنہاں دی ماہی نال اکھ لگ جاوے. میری ملت دے نوجوانوں اسی دنیا تے سون نہیں آئے. قرآن چ اللہ نے رات دے متعلق فرمایا لتسکنوا فی, فرمایا اسا رات نو سکون لی بنائے. اسی دنیا دار سمجھے کہ ہورے رات سون لی بنائی, سون لئی نہیں سکون لئی. شاہ جی کسی نو راتی لیٹ کے سکون مل دائے, کسی نو راتی مسلح تے کھلو کے سکون مل دائے, کسی نو سون کے سکون مل دائے, کسی نو جاگ کے سکون مل دائے, کسی نو سکون وچ سکون مل دائے, تے کسی نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد چ تڑپ کے پھڑ کے سکون مل دائے. سکون اپنا اپنا. اسی آیا سکون والے دی بارگاہ. اب بندے کل کوٹھی ہوئے, کار ہوئے, نیک اولاد ہوئے, بینک بیلنس ہوئے, دنیا دی عزت و جاہ سب کچھ ہوئے, دل چ سکون ہی نہ ہوئے تے کس کم کوٹھی تے کار تے ہوئے ککھاں دی کلی تے ہوئے سکون. پھر کلی بھی محل لگ دی ہے.
اصل دولت تو سکون ہے. لوگوں نے سو کے سکون ملتا ہے, اللہ والوں نے جا کے سکون ملتا ہے. وہ جا کے سکون لیتے ہیں. لفظ ولی دے 18 معنی نے. ملا علی قاری نے لفظ ولی دے مرقات دے اندر 18 معنی لکھے, 1.5 درجن معنی. اگر ایک ایک تے بحث کراں کہ اے ولی دے کی معنی تے لمبی بحث ہے. اج میرا دل کردا میں تانوں صرف 2 لفظاں تے بحث سناواں, چونکہ میں اس در تے آیا جڑا چشتی سلسلے دا بھی بزرگ نے, قادری سلسلے دے, بلکہ سارے سلسلیاں دے نے. میں نے شاہ جی نے جڑی گل سنائی میں سن کے حیرت زدہ ہو گیا اور میں نے خوشگوار حیرت ہوئی. فرمان دینے کہ میرے دادا جی حضرت پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ تے ڈائریکٹ بیعت سن. تو میرا دل ہے کہ آج پھر ایدہ مطلب چشتی بابیاں کو لایا, میں تو انہوں چشتی بابیاں دی بھی گل سنانی ہے. پھر لفظ ولی دا جڑا پہلا معنی علماء نے لکھیا, لفظ ولی دا معنی ہے الولی الوارث. ولی او ہوندا جڑا وارث ہوئے. میں دوبارہ بولن لگا, ولی او ہوندا جڑا وارث ہوئے. تسی اپنی گڈی تے سٹیکر لگان دیو اللہ نبی وارث, تے کئی بیلی پوچھ دیں اللہ تے وارث ہے, نبی کے میں وارث ہے. حضرت انس بچپن چے یتیم ہوئے تے ماں نبی پاک کو لائے, کہہ لگی میرا پتر یتیم ہو گیا, دا والی وارث کون ہے؟ میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ. فرمایا میں دنیا تے بھی تیرے پتر دا وارث ہاں, تے میں آخرت بھی تیرے پتر دا وارث ہاں. انج وارث ہے نبی. ہن ولی وارث ہوندا ہے. میں پڑھاں قرآن کے ولی کا دا وارث ہوندا ہے. نال نال قرآن سنی جاؤ, نال نال ولیاں دی شان سنی جاؤ. آئیے قرآن جو پوچھئے کہ یا اللہ ولی کا دا وارث ہوندا ہے. بے مرشدہ چپ رہے تے جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ. اللہ نے رجاء فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ. پروردگار نے فرمایا تسی اپنی اولاد نو, اپنے بیٹیاں نو اپنی زمین دا وارث بنا دے ہو. اللہ فرمایا لم یلد ولم یولد, فرمایا میرا تے پتر کوئی نہیں. فرمایا ان الارض یرثها عبادی الصالحون. اللہ فرماتا میرا پتر کوئی نہیں, میں اپنے ولیاں نو اپنی زمین دا وارث بنا دیتا ہے. عرض کی دیا لگیا ولی صرف زمین دا وارث ہے. پروردگار نے فرمایا نانا, فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری. اللہ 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 اللہ. ولی وارث ہے. قرآن نے ولی دی وراثت کی دسی. فرمایا ان الارض یرثها عبادی الصالحون, زمین دا وارث بھی ولی ہے. فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا. ایک دنیا تو ٹر جاوے تے رات نو لوگ دے گھر فاتحہ پڑھن جاون نا تے کہندے نے اللہ انہوں جنت الفردوس دے وے. فردوس, فردوس و جنت جڑی سب تو اعلیٰ جنت ہے. اللہ فرماتا ہے اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. اللہ فرماتا ہے جڑی دعاواں چ جنت الفردوس مانگنا ہے نا, اس فردوس دا وارث میں ولیاں نو بنا دے. او تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ. کوئی ہور ہوندا نا پروگرام تے مینوں پوچھنا پینا سی انتظامیہ نو کہ بیلی اگلی لنگر ہے کہ نہیں. او میں دیکھ رہا, او ویکھو لنگر آ رہا, او باہر بیٹھے. او ہن تو بولو سبحان اللہ. تھوڑا لنگر گھروں بھی کھا کے آئے کرو, بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے. تو جدی امی نے دس کے بھیجے کہ تو پلی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ.
عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے قلم ربانا ایک قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیاں رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے اے ولیاں رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے ولی کا دا وارث ہے نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ولی کا دا وارث اے فرمایا قلم ربانا ہتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے زمین دا وارث ولی ہے چشتی بابیاں دے بوے ہیں چلو چشتیاں تو گل شروع کرنے ہیں پاک پتن دا دولا زہد الانبیاء فرد الفرید فرد واحد فرد الافراد حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دے کول چند مرید آئے تو نہ عرض کی تھی حضور تو آڑے بوئے تے بڑے مرید ہوندے نے حضور دور دراز تو لوگ سفر کر کے ہوندے نے انہاں لنگر بھی کھانا ہوندے رات نو آرام بھی کرنا ہوندے تے اے جڑے زمین دا مربع نا اساں تہاڈے نام لگا دیتا ہے تے حضور ایتھے جنی فصل ہوئے نا یہ لوگاں نو لنگر پکا کے کھلایا کرو چند دن بعد قبضہ گروپ والے آگے تو انہاں اس زمین تے قبضہ کر لیا کہنے لگے زمین ساڑی ہے بابے فرید نے فرمایا بھائی میری انہاں قاضی دی عدالت اچنا بابے فرید تے مقدمہ کر دیتا بابا جی جدو قاضی دی عدالت پیش ہوئے تھے قاضی کہنے لگا بابا جی اس زمین کی دیئے تے بابا فرید قرآن پڑھ کے فرما لگے ان الارض یرثھا عبادی الصالحون فرمایا قاضی صاحب قرآن تے کہندہ زمین ولیاں دی ہے زمین کی دیئے ولیاں دی قاضی صاحب کہنے لگے بابا جی کو رجسٹری کوئی انتقال کوئی کاغذات آپ نے فرمایا بھائی منوں تے مریدہ نے نظرانہ دیتا رجسٹری تے کوئی نہیں تے قاضی کہنے لگا بابا جی پھر زمین تو ہاڑی تے نہ ہوئی تے بابا جی مسکرا کے فرمان لگے قاضی صاحب رجسٹریاں کی کرنیاں نے آؤ زمین کو نہیں پوچھ لینے تو کی دیئے قاضی کہنے لگا بابا جی بات تمہاری گئی کدے زمینہ بھی بولیاں فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہندی ہے نوجوانوں جڑے ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا جی مریدہ نہ لا گئے پہلی دے بننے دیکھ لو کہ قاضی بابے فرید والے بیکھی جاوے بابا جی فرمان لگے قاضی صاحب پوچھو زمین کی دیئے قاضی زمین والے بیکھے آؤ کہنے لگا زمین تو کی دیئے زمین دے ذرے سرے چی آباد آئی او قاضی قاضی آیا نیا پلے کھچ نہ رہ جائی اے دنیا دی زمین ہوئی فرید دی ہے اے جنت دی زمین ہوئی فرید دی نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ولی اللہ دے نام منن والے دے دل کالے نہیں ہوندے بلی چل بعد پھر صحیح ایک باری سبحان اللہ بولو میں تو موڑ واپس چھڑا ہوں یار اچھا بولو سبحان اللہ ہاتھ چکو پتہ لگے جو اندھے جاگ دے جو بیٹھا نال دے بیلی دا بھی ہاتھ چکو تو انہیں جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ بابا فرید الدین گنج شکر کو لائیے کمائی میں تو انہوں زمین دی وراثت پہلے سنا لوں تے آکے کہنے لگی بابا جی صبح بیٹی دی شادی ہے تے کوئی عطا کرو اس میں لئے آپ کو نہ کوئی ظاہری طور تے چیز نہیں سی آپ نے فرمایا مائی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مٹی دا ڈھیلا پکڑ کے مائی لے آئی بابا فرید نے تلی تے رکھ کے فرماندے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ چھونک مار کے نہ تے او ڈھیلا مٹی دا مائی نو پکڑایا
ਬਾਬੇ ਦੇ ਹੱਥਾਂ 'ਚ ਮਿੱਟੀ ਦਾ ਢੇਲਾ, ਮਾਈ ਦੇ ਹੱਥਾਂ 'ਚ ਗਿਆ ਤੇ ਸੋਨੇ ਦਾ ਢੇਲਾ। ਮਾਈ ਘਰ ਗਈ ਤੇ ਉਹਨੇ ਵੇਖਿਆ ਕਿ ਬਾਬੇ ਫੂਕ ਮਾਰ ਕੇ ਮਿੱਟੀ ਦਾ ਸੋਨਾ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਔਰਤਾਂ ਬੜੀਆਂ ਨਾਕਿਸੁਲ ਅਕਲ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਨਾਕਿਸੁਲ ਅਕਲ ਦਾ ਇਹ ਮਤਲਬ ਨਹੀਂ ਕਿ ਔਰਤ ਦੀ ਅਕਲ ਨਾਕਿਸ ਹੁੰਦੀ ਹੈ, ਇਸੇ ਭੁਲੇਖੇ 'ਚ ਨਾ ਰਹਿ ਜਾਇਓ। ਨਾਕਿਸ ਜਿਹੜਾ ਇਹ ਫਾਇਲ ਦੇ ਵਜ਼ਨ ਤੇ ਵੇ, ਤੇ ਨਾਕਿਸੁਲ ਅਕਲ ਦਾ ਮਾਨੀਏ ਅਕਲ ਨੂੰ ਨਾਕਿਸ ਕਰ ਦੇਣ ਵਾਲੀ ਚੀਜ਼। ਉਹਨੇ ਕੀ ਕੀਤਾ, ਮਿੱਟੀ ਦਾ ਢੇਰ ਲਾ ਕੇ ਨਾ ਤੇ ਕਲਮਾ ਪੜ ਪੜ ਸਾਰੀ ਰਾਤ ਫੂਕਾਂ ਮਾਰਦੀ ਰਹੀ। ਉਹ ਮਿੱਟੀ ਦੀ ਮਿੱਟੀ ਰਹੀ। ਸਵੇਰੇ ਆ ਕੇ ਮਾਈ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਬਾਬਾ ਕਲਮਾ ਤੂੰ ਵੀ ਉਸੇ ਨਬੀ ਦਾ ਪੜਿਆ ਤੇ ਮੈਂ ਵੀ ਉਸੇ ਨਬੀ ਦਾ ਪੜਿਆ। ਤੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਕਲਮਾ ਪੜ ਕੇ ਫੂਕ ਮਾਰੀ ਤੇ ਮਿੱਟੀ ਸੋਨਾ ਬਣ ਗਈ। ਮੈਂ ਸਾਰੀ ਰਾਤ ਕਲਮਾ ਪੜਦੀ ਰਹੀ ਹਾਂ। ਉਹ ਮਿੱਟੀ ਦੀ ਮਿੱਟੀ ਰਹੀ ਹੈ। ਬਾਬਾ ਫਰੀਦ ਮੁਸकुरा के फरमान लगे, कलमा तो इको नबी दा पढ़िया पर जमीन दा वारिस मैं बन के आया कि तू बन के आई है। फरमाया जे मिट्टी दे सोने बनाने होन ते ज़बान भी ते फरीद दी चाहिदी है ना। फरमाया असी अल्लाह दे वली को मिट्टियां नु सोना बना नहीं आए, इस सोना बना के दसे बंदिया जे वली इस मिट्टी नु सोना बना सकदा है ते तू भी इसे मिट्टी दा ही बनया। और मैं तानू होर आसान करके समझा देवा। उर्स मुबारक ते आउण वाले हो, ए बुजुर्ग अहबाब तशरीफ फरमा ने, पढ़े लिखे नौजवान बैठे हो। मिट्टी दा ढेर पिया होवे, 100 साल भी पिया रहे, 200 साल पिया रहे, 300 साल भी पिया रहे, ते ढेर दा ढेर ही है। ते जे कोलू कमियार गुजर जाए ते ओ मिट्टी नू नाल लै जाए ते या ओदा प्याला बना देवेगा, या ओदी हांडी बना देवेगा, या ओदी कनाली बना देवेगा, या ओदा तबाक बना देवेगा, या सोना या ज़रूफ ते को बर्तन बना देवेगा। इहदा मतलब है मिट्टी पई रहिंदी ते मिट्टी दी मिट्टी सी, हथ कारीगर दे लगे, उन्हें सोने जी शै बना देती। ओ बंदा तेरा वजूद भी मिट्टी दे बनया है, पिया रवे ते ढेर दा ढेर ही है। हथ कारीगर दे लग जाते आवे किड्डियां सोहणियां शैवां बना देंदा। हाथ कारीगर दे जे लग जाए, जे हाथ कारीगर दे लग जान, किसी कारीगर दे हाथ लग जा ताकि तेरे वजूद की मिट्टी चो रेत कट के तेन सोना बना देवे, तेन को सोहनी जी शै बना देवे। मैनू जपड़िया करना बंदे रब दे नजर करी के तकदीर बदल दे बंदे रब दे नजर करी के तकदीर बदल दे बंदे रब दे नजर करी के तकदीर बदल दे लिखी होई कलम वाली तहरीर बदल दे लिखी होई कलम वाली तहरीर बदल दे। ला यरदुल क़ज़ा इल्ला दुआ, तकदीर नहीं बदलती सवाए दुआ दे। बंदे रब दे दुआ करके ते नजर करके तकदीर बदल दे। निगाहे मर्द मोमिन से बदल जाती है तकदीरें। मेरी मिल्लत दे नौजवानों, वली वारिस ते होंदा है। आओ वली दा एक होर तर्जमा सुनावा। तुसी सुभान अल्लाह नहीं बोलते। ए जेडे कैमरे वे लो किन्ने गिन लो, पूरी दुनिया तो को माशाअल्लाह किधरों को फैसलाबाद तो कैमरे वाले आए होंदे ने सिर्फ रोजाना रिकॉर्डिंग करने वास्ते, हर महफिल च आउंदे ने। लिहाजा तुहाडा पैगाम पूरी दुनिया च जाना। उच्चा बोलो सुभान अल्लाह। मेरी मिल्लत दे नौजवानों, वली दा एक होर तर्जमा अल वली अल अकरब। वली ओ होंदा जेड़ा करीब होवे, वली ओ होंदा जेड़ा करीब होवे। अल्लाह भी वली है, वो भी करीब है। कितना करीब है? इन्ना रहमतल्लाहि करीबुम मिनल मुहसिनीन व नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद व इज़ा सअलका इबादी अन्नी फ़इन्नी करीब। अल्लाह वली है, ओ शारक तो करीब है। नबी भी वली है। इसका मतलब है नबी भी करीब है। कितना करीब है? अन्नबी औला बिल मुमिनीन मिन अनफुसिहिम। नबी मोमिन दी जान तो भी करीब है।
ہن ایمان والے بھی قریب نے، کنا قریب نے؟ او میں دسا پڑھیے قرآن پڑھا والی کنا قریب ہے بھائی، اچھا بولو سبحان اللہ۔ جدو اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو زلیخا او ستویں کوٹھڑی چلے گئی نا تے 7 تالے لگائے تے اپنا دوپٹہ اتار کے انج سٹیا تے سامنے بت سی، اس بت دے چہرے تے جا کے زلیخا دا دوپٹہ گریا۔ حضرت یوسف فرما لگے زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہے؟ کہنے لگی میرا رب ہے، میرا معبود ہے، میں دی عبادت کرنی ہے، میں دے چہرے تے دوپٹہ دیتا ہے کہ میں گناہ کر لگی ہوں، میرا رب میں نو گناہ کردہ وکھے نا۔ حضرت یوسف تڑپ کے فرما لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے، میرا رب ویکھدا قریب ہے، او قریب ہے۔ ہن زلیخا حضرت یوسف دے قریب آئی، وغلقت الابواب وقالت حیت لک، دروازے نو تالے لگا کے 7 دروازے 7 تالے تے دوپٹہ اتار کے کہنے لگی وقالت حیت لک، وے یوسف جلدی کر، زمانے دا سب تو خوبصورت مرد، زمانے دی سب تو خوبصورت عورت، وقت دی ملکہ، 7ویں کوٹھڑی، ویکھن والا کوئی نہیں، دوپٹہ اتار کے کہہ رہی ہے قالت حیت لک۔ اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ پتہ چلیا نیک او نہیں ہوندا جڑا محفل وچ تے لوگاں دے سامنے نیک ہوے، نیک ہوندا جڑا تنہائی چ بھی نیک ہوے، جڑا تنہائی چ نیک ہوے او نیک ہوندا ہے۔ تنہائی دا گناہ انسان نو زوال تک پہنچا دیندا ہے، تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دیندی ہے۔ آپ نے فرمایا قال معاذ اللہ، ہن ایدے اگے کی ہویا سنیے قرآن۔ اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی، لولا أن رأىٰ بُرْهَانَ رَبِّهِ، جے یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے، او دلیل کی ہے؟ اللہ دے نبی نے گھبرا کے دیوار ول ویکھیا، آپ نو دیوار دے اندر آپ دے مرشد کامل ابا جان حضرت یعقوب نظری آئے، انہوں نے اپنے دنداں دے نیچے انگلی دبائی ہے، فرمایا پترا دوڑ جا، گناہ نہ کری دوڑ جا، پترا نبی ہے گناہ نہ کری دوڑ جا۔ اللہ دے نبی یوسف نے دوڑ لگا دیتی، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، 100 والا والیوں پتہ چل گیا پیچھے سائیں جوندے آن بچانے آئی جاندے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، اللہ ہو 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 اللہ ہو۔ پر انہوں ہون میں ذرا تھوڑا تبدیل کر کے کہا اے جیڑا ڈیگر دا ویلے نا، اے ہون جیڑا ویلے آئی کو ویلہ سی، آہی کوئی ویلہ سی، تے آج نہیں پہ بکری اچارے تے ایک بکری اجڑ چو وچھڑ گئی، تے جیڑی بکری اجڑو وچھڑی او بگیاڑا جو گئی۔ شاہ جی بکری وچھڑی گئی، اجڑ وچوں تے پچھے بھگیاڑ لگ گیا، بکری ڈر دی دور چلی گئی۔ اچانک بکری نے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی، بکری دلدل چ پھنس گئی، پیچھے بھگیاڑ نے بھی چھلانگ لگائی تے وہ بھی دلدل چ پھنس گیا، تے بھگیاڑ روے تے بکری ہسے۔ تے تسی سبحان اللہ گھر جا کے بولے، بھگیاڑ روے تے بکری ہسے۔ بھگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے میں بھی مر چلے ہاں، ڈب کے تو بھی مر چلی ہے، میں رونا تو کیوں ہسنی ہے؟ بکری کہنے لگی او سورج وال ویکھ، بھگیاڑ سورج وال ویکھ کے کہنے لگا سورج پہ ڈب دا ہے، ڈیگر دا ویلا ہو گیا، شام ہون والی ہے، ڈیگر تے دن گیا، محمد اوڑک نو ڈب جانا، کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا، تھوڑی دیر بعد ڈب جانا، شام ہو جانی، یہ چ ہسن والی گل کیڑی ہے؟ بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد شامہ پہ جانی آنے، میرے مالک نے بکریاں چار کے گھر جانے، انہیں باڑی کی جا کے بکریاں گننیاں نے، بیچ میں نہیں ہونا، میرے سائنوں میری فکرہ لگ جانیاں، انہیں میں نو ڈھونڈنے آ جانے، انہیں
نے مینوں کڈ کے لے جانا تے میں ہسنی ہاں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں پتہ چلیا پیچھے سائیں جوندے آن بچانے آئی جاندے سائیں جوندے آن تے بچان آئی جاندے نے او یوسف 7ویں کوٹھڑی چ تے مصر چ تے حضرت یعقوب علیہ السلام او ملک کنان چ پر قرآن کی کہندہ لولا ارعا برہان ربی یوسف نے سامنے ویکھا تے سامنے ابا جی اے فرمایا کہ دوڑ جا اے پڑھے لکھے بیٹھو اے بار دروازے نو تالا لگا کے تو انہوں آکھے دوڑ جاؤ کو تالے وال دوڑے گا کیونکہ انہوں پتا تالا لگیا نہیں جاوے گا پر یوسف نو سائیں آکھیا دوڑ یوسف نو پتا سی 7 تالے لگے نے پر وہ دروازے والی دوڑے کیوں بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندہ ہے ماں اچھالے تے بچہ ہسدا ہے ہاں لا وہ بھی اچھال رہے ہے تے ماں بھی اچھال رہی ہے پر لوگاں باری بچہ روندہ ہے ماں باری ہسدا ہے کیونکہ بچے نو پتا ہے میری امی میں نو ڈگر نہیں دینا انہوں ماں تے یقین ہوندہ میری ماں میں نو ڈگر نہیں دینا یوسف نو سائیاں تے اینا مان سی کہ سائیاں ڈگر نہیں دینا تے سائیاں ڈگر نہیں دیتا کیونکہ پیچھے سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے ولی قریب ہوندے جڑا قریب نہ ہوئے تے ولی ہوندے ہی نہیں میرے بابا جی تاجدار چورہ شریف آ فرما دے سن پتر جڑے پیر نو آنا نہ پتا ہوئے اج میرے مرید دی ہانڈی چکی پکا ہے انہوں پیر کہلان دا بھی حق نہیں ولی انہا قریب ہوندے